صلاة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكن ورزقهم وتمتعوا فيها طويلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد۔ کریم مالک عظیم عبادت نو قبول فرما، میرے مالک بانی مجلس دے تمام شرعی حاجات پورے فرما، میرے مالک میرے برادر خاص بھائی فیاض حیدر دے رزق دے اندر اضافہ فرما، بیمار کربلا دا صدقہ باب الحوائج حضرت علی اصغر دا صدقہ میرے مالک اولاد نرینہ عطا فرما، تمام انہاں دے جتنے مرحومین ہیں میرے مالک انہاں دی قبور نو آل محمد دے نور نال منور فرما، اس شہر دے تمام شیعہ سنی حضرات نو میرے مالک اتفاق و اتحاد عطا فرما، اور انہاں دے مسترکہ پرسا بارگاہ آل محمد اچ عبادت شمار فرما، جتنے میرے برادران تشریف فرمان تمام دے کثیر حاجات پورے فرما۔ خصوصی دعا ہے بلند آواز نال آمین آکھنی، میرے مالک بارہویں ہادی دا ظہور جلد فرما تاکہ ساڑیاں گناہگار اکھاں بادشاہ دی زیارت کر لویں۔ اللہم صلی علی محمد و آل محمد، معطر کرو زبانہ صلوات بلند تر پڑھو اللہم صلی علی چونکہ یہ ساڑھا گھر ہے پدراڑ اور بھلمارج فرق کوئی نہیں، اگر کوئی اور جگہ ہوندی واللہ باللہ تے میں ٹر گیا ہوندہ، لیکن میرے بزرگاں منت کیتی ہے میں انہوں دا نوکراں، چونکہ آج جلدی بڑی ہے، میں 5 جگہ تے جا کے سرکار دی ڈیوٹی دونی ہے، تھوڑے جائے وقت اچھ بہت زیادہ ذکر ہے، صلوات بلند آواز نال پڑھو ساری مہربان اللہم صلی علی محمد۔ بندے بیٹھے ہو کافی صلوات چھکی نہ پڑھو، صلوات بلند تر پڑھو آل محمد اللہم صلی علی ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات الذی لا فی شانی وما ارسلناک الا رحمت للعالمین، صلوات وعلی وسیعہ وولیہ ووارث علم الاولین والآخرین، صلوات الصلاۃ والسلام علی سیادت میں بسم اللہ کرا جنہی اکھی پرنم ہو گئی ہیں محمد دی تھی دے دکھن دے جلیلت
مخدومات معرومات عن حق امیرات ابھی یا سلام ہوئی وہ میری زخمی اماں میں بسم اللہ کراں تیریاں دھیاں دے پردے ہوئے دنیا دے کہیں غم چ نہ رو میں تواڈے گھر دا نیاز مندہ میں بسم اللہ کراں حسین دی ماں تو بڑے رنگ لاوے بڑے پرانے عزادار ہو ہر بندہ نہیں روندا او بندہ روندا ہے جنوں پتہ ہوئے زینب دی چادر کیڑی قیمتی آئی میں بسم اللہ کراں تیریاں دھیاں دے پردے ہوئے فن نہیں عطا ہے بس زہرا دی دھی دی بزرگاں ایک ماں ایک دھیے ماں قبر دے اندرے دی قبر دے باہر ممبر دی ذاتی قسمے میرے علاقے آلیاں او جڑی قبر دے اندرے او بھی ڈاڈی زخمی ہے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا جڑی قبر دے باہر او بھی ڈاڈی زخمی ہے زندگی دا تجربہ ہے بزرگاں کدائی ماں تے دی مل پوان دی ماں نو دکھ ڈسین دی یہ گل ہے یا نہیں پیو ملے دکھ نہیں ڈسین دی بھرا ملے دکھ نہیں ڈسین دی نصیب نال کدائی ماں وات دھیاں رل بوینا ماں دے گلے چباہی پا کے آدھی ہے ماں میں دوں دیکھ ماں میں ڈاڈی دکھی رہیاں میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا مولا تیرے وین قبول کرے اے او دی ماں دی قبر تے آئی کھڑی ہے جے دنیا دے ہو جے زوار جی دکھ کوئی نہیں جڑا لی دی دین ڈٹھا ہوئے ماں دی قبر تے آئی کھڑی اگر میرا جملہ سمجھے سے وعدہ پیا کرے نہ سال تائی ماتم کرے سے ماں دی قبر تے آن کیا دیا ماں قبر تو باہرہ میں تیرے بابے دا دین بچایا میں اپنے بابے دی نسل مکار میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا تیریاں دھیاں دے پردے ہوئے نا مصاحب دے عاشق بندے بیٹھے آواز آنی ماں میں دردے کھماں میں بدے ہویا تھنال شام فتح کر رہے ہیں تیریاں دھیاں دے پردے ہوئے نا ہوئے کر کے روان اللہ میں دعا پہ کردہ دنیا دے کہیں دکھ نہ روے آواز آنی اماں میں دھونے کماں تو بھی دربار گئی ہے اماں میں بھی دربار گئی ہے اماں فرق اتنا ہے تو صحابی دے دربار گئی ہے اماں میں شرابی دے دربار تیریاں دھیاں دے پردے ہوئے تیریاں دھیاں دے پردے ہوئے آواز آنی اماں تو شرابی دے دربار اچ نہیں گئی میں شرابی دے دربار اچ گئی اماں تیری 3 گھنٹے دی پیشی آئی اماں میری 72 گھنٹے دی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا آواز آنی اماں جدن تو دربار گئیاں وے حسین تیری انگلی نالا اماں جدن میں گئیاں حسین نیزے تے آواز آنی اماں تیرے نے بابے دے صحابی آدھے زہرا مسئلے تو بھول گئی ہے اماں دردیوں کھا گئے میرے بھرا دے قاتل آدھے آئے میلے چولے آلی باغی دی بھین ماتم کر نہ ماتم کر جی میں بسم اللہ کرا آواز آنی اماں میں ڈھونڈے کماں تو کلی دربار گئیاں وے اماں میں ڈیکن پچھو ناؤ بھر جائیاں میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا علی دی دھیگیوں جے وین کی تے پتول دی قبر بھول گئی ہے یقیناً پاسے دے درد بھول گئے قبر کم گئی ہے ماں دی قبر تے جھڑیے بی بی آدھی سلام ہوئی او میری زخمی اماں ملکہ ملک بگا دی او میں تو آج تائیں کہیں نہیں پوچھے ماں کی میں گزریا شام دے ماتم کر جی میں بسم اللہ کرا جی بسم اللہ کرا جی نو کرا جی بی بی آدھی تیرے پتر تے میں ایک سادہ کیتا میری وک گئی ہے جناس زیادی بی بی آدھی دردیوں کھا گئی میں کربل کبار دی جا منگیے چوپ کر گیا دین دا جی میں بسم اللہ کرا مولا تیرے ہنیو قبول کرے مولا تیرے ہنیو قبول کرے جی میں تو آج تائیں کہیں
پوچھیا ماں کی میں گزریا شام دے علی دی دھی شام کوئی سوکھی گزاری ہے تیری دھیاں دے پردے ہوئے جڑے ماتمی آئے بیٹھے ہو جی میں لکھ پاری آکھا جی بی بی آدھی تیرے پتار تے میں ایک سادہ کیتا میری وک گئی اجناس زیادی میں کربل کبار دی جا منگیے چوک کر گیا دین دا میں بسم اللہ کرا او دھیاں دے پر دیوانی ہو وین کر کے روان آلا جی میں بسم اللہ کرا تیری آنکھ دا وضو ہو ونجے میں بسم اللہ کرا رون دی میرے جوان براد ہے اس تو وڈا کیڑا مسائب ماں دی قبر تے آدھی کھڑی سلام ہوئی میری زخمی ماں تے ملکہ ملاک بکا دی در دیو کھا گئے میں تو آج تائی کہیں نہیں پوچھیا ماں کی میں گزری ہے شام دے راہ میں بسم اللہ کرا جوانا والا ماں نو حال دینی بیٹھی ہے جڑے حاجی آئے بیٹھے ہو میری گل دی تائید کرے سو یا سجے پاسو ایک قبر دے وچو دو زخمی ہاتھ باہر آواز آنی ہو ریا میری بازارہ چلنا لی آواز آنی ہو ریا میری شرابی نال بولنا لی میں بسم اللہ کرا تیریاں دھیاں دے پردے ہوئے او بھرا دی قبر تے آئیے بھائی جان جنو ایک واری نہیں مسلمانہ 72 واری زہار دیتی ہے بھرا دی قبر تے آئیے آدھی جاگ میں شام فتح کر رہا میں بسم اللہ کرا موجزہ بطول دی دھیدہ جاگ میں شام فتح کر رہی ہوں حسن دی قبر کمبی ہے ہولے ہولے آواز آنی ہے میں نہیں پوچھدا شام غریبہ کی وے گزاری ہے اے نہیں پوچھدا کوفے کتنے گھنٹے کھڑی رہی ہے اے نہیں پوچھدا شرابی نال کی وے بلندی رہی ہے اے نہیں پوچھدا 2 سالوں زندان کی وے گزارے نہیں جاندی چھت کوئی نہیں تیریاں بہنی دے پردے ہوئے آواز آنی اماں دا جایا ویل پوچھدا کیا ہے ہولے آواز آنی پوچھدا یہ کچھ پیاں اے دسات ہیں جو زیور کدا نہ پائے زیور کی میں لائے نہیں بھرا دی گل مکیے بھرا دی قبر تے جھان پئیے بی بی آدھی مسموم بھرا او میڈی کہہ دیا کریا آپے تھاک کے لے گئی وہ بے غیرت شام دے لوگا وچ میں پیدل ٹر دی ماتم کر جی میں بسم اللہ کرا تیریاں دھیاں دے پردے ہوئے بی بی آدھی کیا پوچھ دے حال او میری غربت دا کیویں میں دربار چ گئی بی بی آدھی تیرے جسم دیا کل تیرا تو واد میڈیا پیشیا گئی میں بسم اللہ کرا اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین بلند صلوات عظیم عبادت دی قبولیت واسطے پھر بھی صلوات پڑھو بلند آواز دینا اللہ بسم اللہ بہت مولا دے بہترین مداح خان اور اس تو بہترین مداح خان دے فرزند جیسے ذاکر صدیاں بھی نہیں پیدا ہوں دے حافظ محمد علی خالق کائنات دامن آل محمد نال جگہ تا فرماوے
اجازت ہے میں ایک شعر قصیدے دا سنا لواں اپنے سارے میرے گھر دے بندے بیٹھے ہو ایک صلوات پڑھو نا اونچی آواز دے نال جویں مالک بلند ہیں بلند تر صلوات پڑھو نہیں یہ جڑی کچھ بندے عبادت شامل نہیں پہ ہوندے سارے مل کے صلوات پڑھو بلند آواز نال اللہم صلی اللہ ایک قطع حضور دی نظر کر رہے ہیں جاگدے تے ذہین لوگاں واسطے بھئی حضر جی لوگا دین شیعہ ماتم کر دین محرم دا چند نظر آوے شیعہ دے بچے بھی رومن لگ لین دین ماتم کر دین بزرگ ماتم کر دین اے محرم دا چند چردہ ونجے میں 1-4-17 جناب تک پہنچا رہے ہیں میں پیادہ ماتم ہی میں نہیں کر دے آنکھوں کا وضو کرتے ہیں شبیر کے غم سے توڑیاں زندگیاں میں آنکھوں کا وضو کرتے ہیں شبیر کے غم سے اور زخموں کو رفو کرتے ہیں شبیر کے زخموں کو رفو کرتے ہیں شبیر کے بولو غم سے میں پیادہ تو سال کا آغاز ہی کرتا ہے گناہ سے ہم سال شروع کرتے ہیں شبیر کے غم سے سوڑیے زندگیاں میں ہاتھ بلند کر گیا حیدری چونکہ زیادہ لمبا وقت پڑھنا بھی نہیں میں نو بھی جلدی ہے جڑے ذاکرین صاحبان تشریف لے آ رہے ہیں سارے نو جلدی ہے بات حاضری ہو جاوے ایک قصیدہ جڑا میں پورے ملک پڑھیا بلکہ اس حد تک قبولیت ہوئی بادشاہ دی جو موبائل آنچ مومنین نے ٹیونہ بنوا لیاں میرا دل میں جناب نو قصیدہ سنا دے ہاں لیکن میں اس قصیدے دی ابتدا پورے ملک ایک ولی ایک فقیر دے کلام تو کردہ ٹھیک ہے نا چونکہ اگر ولی دی گل بندے نو سمجھ آ جاندی تے جھگڑے دی لوڑ ہی نہ پویا تھوڑا شیعہ سنی مکس مجمع ماشاءاللہ سارے آزادار بیٹھے ہو تو میں اس قصیدے دی ابتدا حضرت بہو سرکار دے کلام تو کردہ ٹھیک ہے نا تو میرا پروگرام ہے زیادہ لمبر نہ ہو جاوے باتاں زیادہ نہیں قصیدہ زیادہ سناونے ہاتھ بلند کر کے حیدری او فرمانین عدل کریں کمل سب اونچیاں شانہ کاردہ سمجھ کے بے پرواہی نہیں کرنی جیڑا بندہ بے پرواہی کرے سی وہ آئندہ سال تک پچھتا سی زیر میرے پاس ہوا فرمانین فضال کریں تے او بخشے جاون کئی میں ورگے منہ کا بڑی زندگی آون حسین دی باتوں نے بڑے رنگ لاوے جنت ویسان تے وہ لطف اٹھے سن سب اللہ المودت بن ہو
فرماتے وہ کرم کمانا اتے ستڑے بھاگ جگا ستڑے نصیب ستڑے بھاگ جگاونا بے پرواہی نہ کرے بڑے دانا بندے ہو ستڑے بھاگ جگاونا رات میں راج دی عرش برین تے پردے وچ ونج بانا ہوں میرے پیر دا کم ہے جی اے تا میرے پیر دا کم ہے جی اے تا مولا علی دا کم ہے جی اے تا مولا علی دا کم ہے جی ایج نہیں نا تھوڑی زندگی ہوئے میں بسم اللہ کرا تھوڑی دعا مندہ صدقہ یہ جڑے حیداری یہ توڑے ملک دے جتنے ناور ہیں نا یہ میں غریب دے ہوتے تلے ہمیشہ پڑھ دیں توجہ ہے جناب دی یہ توڑے دیتے ہوئے سبکن توڑی دعا دا سارے اپنے شہرج پھلمارج کھلو کے اپنے مومنہ کولوں دوئے ہاتھ بلند کر کے علی دے نارے مرواونے امجد پدھاڑی دا کم نہیں اے تا میرے پیر دا کم ہے جی اے تا میرے پیر دا کم ہے جی اے تا مولا علی دا کم ہے جی اے تا مولا علی دا کم ہے جی اے تا مولا علی دا کم ہے جی کعبے نو کعبے نو کعبے نو کعبے نو کعبے نو کے بلا بنا منا نبیوں تو سجدہ کرامنا میرے پیر دا کم ہے جی بولو یار بولو بسم اللہ اللہ اکبر یا رسول اللہ میں بسم اللہ کرا توڑی زندگیاں جوان ہوان بزرگاں نے بڑا سونا نعرہ مارے تھائی جملہ پہ پیش کردہ توڑی زانتا جاگ دیا میں پیادا اپنی محبت نال بڑھنے نو جوان کر دیونا اے تا میرے پیر دا کم ہے جے اے تا میرے پیر دا کم ہے جے اے تا مولا علی دا کم ہے جے اے تا مولا علی دا کم ہے جے اے کعبے نو کعبے نو کعبے نو کعبے نو قبلہ بنا منا نبیوں تو سجدہ کرامنا میرے پیر دا کم ہے جے تھوڑی دن یاد رہا دوین میں کم گنوائے اے تا میرے پیر دا کم ہے اے تا مولا علی دا کم ہے تے بندے دیا لکاراں سردی جلہاونیاں اے بھی میرے پیر دا میرے مرشد دا کم ہے علی دی محبت ہے ذہن بیدار ہوئین میرا حق بندہ ہے میرے علاقے آلے آؤ امجد پدھاڑی ان گناونا چاندہ ہے جو میرے پیر علی دا کیڑا کیڑا کم ہے ذہن بیدار ہون جڑے بندے نہیں بول دے ہو بولے سین دعوے نال پیادا جیڑا عید آلے دھیاڑے بچے نال بھی نہیں نہ بولندہ اگر پدھاڑی نال نہ بولے تو میں ذاکری نہ چھوڑ دے وہاں اے تو میرے پیر دا کم ہے کم پہ اگنے نہ کم کیڑے تائی پیادا ہاں لٹھا ہوئے شمس بنانا جاگو یار جاگو حسین دی مہارازیوں نے اے تو میرے پیر دا کم ہے اے تو مولا علی دا کم ہے کم کیڑے تائی آدھا ہاں لٹھا ہوئے شمس بنانا لٹھا ہوئے شمس بنانا مرد ٹھوکر نال جوانا مرد ٹھوکر نال جوانا او ہونا جو کچھ جہانا او ہونا جو جہانا مومن دے قبر تے آمنا میرے پیر دا کم ہے جے انج نہیں بسم اللہ کرام توڑی زندگی آمان سارے بولو یا رسول اللہ
नारा लगाओ, नबी इमाम पाशा से लेकर क़यामत तक कुछ बरका देता है। सुबह पवन नारे हैदरी बड़ी जिंदगियां दराज होवन, तुहाडी मोहब्बत इतनी ज्यादा वध गई है, मेरा दिल बन गया। अगला शेर सुनावा। सूरज नूं वरावण अली दा काम, ज़हन बेदार होवन, मुर्दे जमावण अली दा काम, ते मोमन दी कबर च आवणा अली दा काम। आदम तो लाके मुहम्मद ताईं ओ काम पिया गिनवे ना, मिंबर दी इज्जत दी कसम है, जड़ा आदम तो लाके मुहम्मद ताईं कह नबी न कीता होवे, सिवा अली दे कह नबी दी जुर्रत ना होवे ओ काम करना। ज़हन बेदार होवन, ज़हन बेदार। पहला जुमला तुहाडियां ज़ानतां दी नजर कर रहा मैं प्यादा हां, खालिक दा खाना ज़ात होना। अल्लाह दे घर अली तो इलावा कोई नबी नहीं आया, ताई प्यादा हां खालिक दा खाना ज़ात होना, खालिक दा खाना ज़ात होना, खालिक दा खाना ज़ात होना। हर मकाम ते आदर आना। अच्छा हुआ कि मादर हैदर चली गई, वगरना कुछ देर हो जाती तो काबा खुद चला आता। खालिक दा खाना ज़ात होना। जागो तो सही यार, जागो तो सही। अजानी नहीं जिवें मेरा दिल बनता है, जिवें मखदूमा दी मैनू ता ज़हन बेदार वन ताई प्यादा हां खालिक दा खाना ज़ात होना, खालिक दा खाना ज़ात होना। आदा पिया जो हज के वास्ते अपने बेगाने जाते हैं, चमन चमन पे गुले रुख सजाने जाते हैं, वो सारा मक्के का माहौल है। गवाह लोगों अली की सालगिरह सब मनाने जाते हैं। खालिक दा खाना ज़ात होना। मैं बिस्मिल्लाह करा, थोड़ियां जिंदगियां वन, थोड़ियां जिंदगियां होवैल। अजानी जड़ा बंदा नहीं बोलिया हो जाने ते अली जाने आदा पिया हां खालिक दा खाना ज़ात होना, खालिक दा खाना ज़ात होना। कितने हंसी ख्याल मेरे पास आ गए, वकेड़ा सोचों में जब मेरी अबुल अब्बास आ गए, और तू बुत कदे से शकदम बैतुल्ला बन गया। रे काबा तुझे तो मौला अली रास आ गए। खालिक दा खाना ज़ात होना। गुठ वाले नहीं बोलेंगे, नाराज बैठे हो, हाथ बुलंद कर गया हैदरी। मैं बिस्मिल्लाह करा अली हुस्न अली याद ने तो मेरे पीर दा काम है, तो मौला अली दा काम है। कम केड़ा तैयार दा हां खालिक दा खाना ज़ात होना, खालिक दा खाना ज़ात होना। जबरील दा उस्ताद होना, जबरील दा उस्ताद होना, जबरील दा उस्ताद होना। सोहने नबी दा दामाद होना, सोहने नबी दा दामाद होना, ते हलाली दे दिल विच आबाद होना। मेरे पीर दा कम है जे। चेहलम हो मजलूम दा है वो जे को मारे रैयत रल के आयो जाए मजलूम दिया भेणी उठिया ओदे लाश तो झड़का का झल जी। मैं बिस्मिल्लाह करा करिए जी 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 जी। हो जदे गाजी जे को सवीर गए, हो को सवीर गए वो रोवे आते अफसोस दे मल के। फिल्मारा रहो मेरे कुरान दी कसम ऊंदी बहन बाजार अबूर के ताना में लगे आदल चल जी। मैं बिस्मिल्लाह करा लख फारी आखा चेलम मनावना ले आओ चेलम अल्लाह रासी
بھائی جائے مظلوم دیا بھیڑی اٹھیا او دلا شتو چھڑکا ماتم کر جی سال دے من با کے حکم دیتے ہی تے ایک وین ہور پیا کرے نا مظلوم دیا بھیڑی اٹھیا ہوندی لاش تو جھڑکا جھل کے او جیندی بھیڑ بازار عبور کی دانا میں پیادل جھل سوار جی کوین اور پہ کرے نا انصاف نال دس جی میں بسم اللہ کرا میں پیادا آج چیلم اللہ راسی دعوی جاکو گٹھائے ریاد رال گے او بھائی جے مظلوم دیا بیڑی اٹھیا او لاش تو چھڑکا تو کربلا بن گئی ہے جی آدھا پیا آیا جلم کرانا پھراوا دعوت رائے بہنی قائد نبھاگے او بہو کی لتھیاں وچو معاملہ دے اکبر دے شہر ماتم کر جی میں بسم اللہ کرا جی راج رنیا کبار عباس او دیوا کول شام دے حال سنا گے روان دی گالے رو کے آدھین جیندہ ماش کی ہاویں او کر دفنایا او میلا چھولا